بولو سبحان اللہ۔ سیانے تسی بڑے ہو تو میں بھی بڑا ہوں، ہاتھ چکے نے تساں پر زور کوئی نہیں لگایا، تساں زور لگا کے جڑا بندہ ہاتھ نہیں نہ چکدا بکل کھولو تو ہاتھ چکو تو اچھا جو بولو سبحان اللہ۔ اسٹیج والے تسی بھی بولو، محبوب سارے دا سانجا ہی بھائی ہیں، سارے بولو سارے۔ دیکھو میں سارے ول ویکھ رہا نا، میں اونچی جگہ بیٹھا، مینوں نظر آ رہا ہے کیڑا روند مار رہا، روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ۔ جدا کھائیے خدا جدی امی نے دسیا نا کہ تو پلیائی مصطفیٰ دے لنگر تے وے، حضور دے ذکر تے بولو سبحان اللہ۔ تواڈیاں فضاواں اگلے سال تک گونج دیاں رہن، انج بولو سبحان اللہ۔ بڑی امام دے چاہن والے بزرگ بیٹھے نے، شاہ جی قبلہ بھی تشریف فرما نے، انہاں دے چاہن والے بھی بیٹھے نے، تے میرا دل کردا ہے آواز جاوے پہلے بڑی امام اتھوں بوسا لے کے جاوے مدینے جا کے گنبد خضرا چم کے آکھے کملی والے میں ویکھ کے آئیاں تیرے غلام راواں چ بیٹھ کے تیریاں راواں پہ اڑی کرے پیغام پہنچاؤ مدینے تے اونچا بولو سبحان اللہ۔ اللہ کریم نے الزام فرمایا ومبشرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا وبشر المؤمنين بان لهم من الله فضلا وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا۔ فرمایا میرا سب تو بڑا فضل کملی والا جیڑا ماندا وہ بولے سبحان اللہ۔ کون چلا رہے ساؤنڈ بھائی؟ نعرہ تکبیر، تھوڑا جا آپ ہی آسرا بڑھ سب کر لیا کرو تھوڑا جا۔ ہاں جی بسم اللہ۔ چلو بھائی ہوں توجہ میرے بار رکھو سارے۔ اللہ نے فرمایا فضلا کبیرا، میرا سب تو بڑا فضل کملی والا۔ مینوں تہاڈی سبحان اللہ دسنا، تانوں میری بات دی سمجھ آ رہی کہ نہیں بھائی؟ فرمایا میرا سب تو بڑا فضل کملی والا، فضلا کبیرا، سب تو بڑا فضل۔ ہن سنیے قرآن، اللہ نے نظام فرمایا فلولا فضل
تے رحمت کرن تے جشن منایا جی اسی جشن منا کے دسنا چاہنے ہیں اسی وہ سننی ہیں جنہ بل کملی والا فضل بن کے بھی آیا ہے تے رحمت بن کے بھی آیا ہے فضل دا شکریہ ادا کرنا ہے نا اسی اللہ دے فضل دا شکریہ ادا کرنا ہے اور میں تے گلی گلی پڑھدا ہے نا فضل لے پڑھو نا میں کہہ رہا فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اچھا جنہوں ملے بلا ہاتھ چوکے دسے میں ہی ہاں نیچے نہیں ہاتھ کرنا نا نیچے نہیں کرنا نعت پڑھو یا نہ پڑھو مرضی اپنی ہو جو میرے بابا جی تاجدار چورا شریف میرے سائیں لجپال اکثر فرماندے ہوندے کہ پٹھ پاوے او سونا جڑا کناں نوں کھاوے اے ماما بہنا بیٹیاں بیٹھیاں کسے مائی بہن بیٹی نے کان چ بندا پہنے ہو نا سونے دا کوئی والی پہنی ہوے کان گل جائے تے او سونا اتار کے سٹ کے کہندی ہے پٹھ پاوے سونا جڑا کناں نوں کھاوے تے پٹھ پاوے او زبان ہو جڑی محمد دی نعت ہی نہ پڑھے کی کرنی ہو زبان جڑی کھاوے تے حضور دا صدقہ تے حضور دی نعت والی چپ کرے سارے مل کے بڑے مل گئے کملی والا ہے دیکھو نا سورۃ الجمعہ دے اندر اللہ ارشاد فرماندا ہے کہ جدو جمعے دی نماز پڑھ لو پھر اللہ دا فضل تلاش کرو کی تلاش کرو یعنی کاروبار کرو رزق تلاش کرو جدو جمعے دی نماز پڑھ چکو تے پتہ چلیا قرآن کہندا ہے کہ دولت بھی فضل ہوندا ہے اللہ کسی نے پتر دے تے مبارک دیے تے کہندا جی بڑا ہی اللہ دا فضل ہویا بندہ کو کار لوے تو نہ آکھے نہ مبارک ہوئے تو کہندا جی اللہ نے بڑا ہی فضل کر دیتا ہے کو کوٹھی بنا کے کہندا اللہ دا بڑا ہی فضل ہے اے بھی فضل نے پر جدو آئی نا محمد دی واری تے اللہ فرمایا فضلن کبیرہ یہ سب تو بڑا فضل ہے سارے فضل میں اے دے صدقے چی کرنا سبحان اللہ میں جننے فضل کرنا ایسے فضل دے صدقے کرنا کیونکہ باقی فضل اللہ کریم فرما دیندا ہے مگر صدقے محمد دی فرماتا ہے جڑا بھی فضل کرے نوجوانوں کملی والے آئے فضلن کبیرہ بن کے یہ کوئی آکھے نا کہ میرے تے نبی دا فضل نہیں معاذ اللہ میں پری دے بیڑے دی گل کرن لگا میں اکثر بات سنایا کرنا اے محفل وچ بندہ آخر تے آوے تے اون بیٹھن دی جگہ کتھے ملدی ہے آخر تے ایک کملی والے دا فضل نہیں آیا تو ساری امتہ چو آخر تے میں تے جنت چے سارے تو پہلے جانا ہی اسا میری جملے دی قدر کھو نہیں کی اچھا بولو سارے سبحان اللہ بھئی آیا سی ساری امتہ تو بعد جنت چے جانا ہے سب تو پہلے اے فضل نہیں کملی والے دا میں اکثر بات کر رہا کرنا کہ یار اسی بازار جو ایک درجن کیلا لے لیے نا تے دکاندار ایک گلیا کیلا پا دے تے اسی وہ کیلا دکاندار نو واپس کر کے کہنے میں پیسے پورے دیتے نے سودا میں کھرا لینا ہے میں کیوں گلیا کیلا لواں تو تے
ایک درجن کیلے لال میں تے ایک گلے اکیلا قبول نہ کرے تے او دا فضل نہیں جن تیرے میرے ورگے سارے گلے ساڑے چولی تھا لے نا تے آکھے گندے مندے منو دے دے میں کرم دی نگاہ کر کے ایک دے بنا دے مانگا کہ نبی بھی انہاں چ شامل ہوں دیاں تو آواں ہی کریا کر لگے لے چلا حضرت پیر باہو دے دربار تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جڑا واقعی گھروں میلاد منانا آیا او بولے سبحان اللہ سنی جاؤ فضل فضل نبی کریم دے فضل ساڑے تے کنے نے تے میں دس لیا کہ فضل کملی والا ہی ہے ہن اے ویکھو اے کملی والے دے ساڈی ذات دے فضل کنے نے آرے بندے سلطان نے فرمایا کہ بسم اللہ نفسی ہائے میری جان کسے نبی نے اپنے امتی نو یاد نہیں کرنا اتھے بھی کملی والے کام ہونا تے حضور نے امتی کہہ دیا ہونا انبیاء ڈھونڈتے پھرتے ہیں وسیلہ تیرا میں نو قسم ممبر والے رسول دی اتھے نبیاں نو بھی اپنی پئی ہوئے گی تے سارے نو اپنی پئی ہوئے گی ایک کوئی آمنہ دا لال ہوئے گا جنو سارے اندی پئی ہوئے گی امتی قبر سے جاندہ میرا نبی چوتھے بچانا جاندہ دے فضل تے ویخ اپنی ذات ہوتے میں نے پتہ ہے نا میں نے کیوں یہ موضوع دیتا ہے مگر ایک کہ عنوان بڑا طویل ہے مگر میں کوشش کرنی اختصار نال مگر انہوں جامع کر کے میں پیش کر سکتا کملی والا خدا دا سب تو بڑا فضل ہے اور جدرو لنگ جاوے اور جیڑی ماں تے باپ دی پشت وچوں تے شکم چو گزر جاوے جڑے خاندان چو گزر جاوے خاندان تے فضل کر دیندے تو جدی ککھاں دی کلی چو گزر کے ٹر جاوے ام حلیمہ نو باغ ہی لا جاندا ہے او جتھوں بھی گزر جاندا ہے نا او جتھوں بھی گزر جاوے فضل ہی کری جاندا ہے اللہ نے بنی اسرائیل نو فرما کہ تساں ہفتے والے دن دا ادب کرنا ہے مسلماناں نو فرما جمعے والے دن دا ادب کرنا ہے عیسائیاں نو فرما تہاڈا اتوار دا دن ہے تساں اتوار دا ادب کرنا ہے نبی کریم نے فرما مسلماناں دی جمعہ عید دا دن یہودیاں نو اللہ نے ہفتہ عطا کیتا یہودی مچھلیاں پکڑ دے اللہ نے فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑیاں ہفتے والے دن دا ادب احترام کرنا ہے مفتی احمد یار خلیمی گجراتی تھے کہ بڑی محبت دی گل لکھی آپ فرماتے ہیں جیڑی مچھلی دے پیٹ وچ اللہ دے نبی حضرت یونس علیہ السلام 40 دن رہے نا اصل چ پوری کائنات دی مچھلیاں ہفتے والے دن اس مچھلی دی زیارت کرن ہوندیاں سبحان اللہ وہ جیڑی مچھلی دے شکم چ 40 دن رب دا نبی یونس رہے مچھلیاں ساریاں او دی زیارت کرن ہوندیاں تے جیڑی ماں دے شکم وچ کملی والا 9 مہینے وسیا ہوے گا فرشتے اس ماں دی زیارتاں نہیں کرن ہوندے اللہ نے فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں ادب کرنا چھٹی کرنی یہودی کا جدو دریا دے کنارے گئے نا ہفتے والے دن تے انہاں ویکھیا انیاں مچھلیاں کیونکہ ساری مچھلیاں ایک مچھلی دی زیارت لئی اکٹھیاں ہوئیاں
یہودیاں دے دل ڈولے کہ انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی سیانے بیٹھ کے آؤ مشورہ کریے سیانے مشورہ دیتا انج کرو دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ اپنے گھراں چ ٹینکیاں تے حوض بنا لو جدو ہفتے والے دہاڑے مچھلیاں دریا چ آمن گیاں انہاں نالیاں دے ذریعے ساڈے گھراں دی ٹینکیاں تے حوض تک آ جان گیاں تے اسی کٹھیاں ہفتے والے دن کر لواں گے تے پکڑ اتوار والے دن لواں گے بے عین ہی اس طرح ہویا کہ ہفتے والے دن مچھلیاں دریاؤ دے وچوں نالیاں دے ذریعے انہاں دے گھراں دے صحن تک آ گئیاں یہودی بڑے راضی کے ساتھ ہفتے دا ادب بھی کر لے مچھلیاں پکڑیاں بھی نہیں تے کٹھیاں بھی کر لیاں مگر جو ہی آیا نا اتوار دا دن او جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نال واپس لوٹ گئیاں اللہ دی قدرت نو جلال آ گیا کہ نہ میری حکم عدولی کی تھی کہ نہ میری گل نہیں مانی سن دے سامنے سارے بیٹھی بیٹھ جاؤ تسی بھی بیٹھ جاؤ بیٹا گھروں نہ پر سننا جو کھلو کے تماشے ویکھی دے نے میلاد بیٹھ کے سنی دے ہن پڑھا میں قرآن بھائی اونچا بولو اللہ دی رضا فرمایا کونو ہفتے والے دن مچھلیاں پکڑ لئی رب نے بندر بنا دیتے شکلاں بگڑ گئیاں کونوں قرادۃ خاسئین ساری زندگی گناہاں چ گزر گئی تے شکل نہیں پئی بدل دی اے فضل نہیں کملی والے دا جنوں ہے وہ تے بولے سبحان اللہ او کیتیاں دا سارے نوں پتہ ہوندا ہے بولو سبحان اللہ مینوں قسم رب محمد دی تیریاں میریاں کرتوتاں ویکھ کے عذاب تے ٹر پیندے نے اے تا محمد دا گنبد خضرا ویکھ کے لوٹ جاندے نے اے فضل ہی مدینے دے تاجدار دا اے فضل ہی کملی والے دا تیری میری شکل نہیں بدلی نوجوانو اللہ نے اپنے محبوب نو انج دا فضل بنا کے بھیجے ایسا فضل بنا کے بھیجے 1,24,000 نبی آئے میں مدینے دے والے دے منبر تے بیٹھ کے دعویٰ کر رہے ہیں کوئی نبی اپنی امت لئی کدے رویا نہیں ایک کوئی کملی والا کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ کدے روندا رہیا جا کے غاراں دے وچ کوئی نبی اپنی امت لی رویا نہیں حضرت ابراہیم نے پتہ کیا کیا اللہ نے کہنے لگے فمن تبعنی فانہ منی آ جڑے چنگے چنگے نے نا یہ سارے ہی میرے عیسیٰ علیہ السلام پتہ کی فرما دینے ان تعذبہم فانہم عبادک جب بندے نو عذاب دے میں کی کہنا دے لے بندے تیرے ہی نے نبیاں آکھے چنگے میرے کسی آکھے عذاب دینا تے دے لے تیرے بندے نے پر جدو آئی نا کملی والے دیوارے نبی آکھے سی چنگے چنگے میرے تے مندے مندے تیرے سونے آکھے یا اللہ چنگے سارے تیرے مندے سارے مندے سارے میرے کہ سارے منو دے میں سارے نے بخشوا لواں میں اسے بنا دے وانگا کہ کوئی نگاہ کر کے کسی نو غوث الجلی بنا دے وانگا کسی نو امام بری بنا دے وانگا کسی نو مولا علی بنا دے وانگا سبحان اللہ کسی نو خواجہ اجمیری بنا دے وانگا تے کسی نو داتا علی حجویری بنا دے وانگا میں کرم دی نگاہ کر کے انہاں نو انج دے بنا لواں گا کہ نبی بھی انہاں چ شامل ہون دیاں دعاواں ہی کریا کرن گے لے چلا حضرت میاں محمد بخش دے دربار تے دل وچ بولو سبحان اللہ تسی نا یا
فیصلہ آبادی ہو تسی اپنے شہر بڑی سبحان اللہ کر دیو ڈاکٹر صاحب بھائی ظفر تے بگانی محفل تے روند پہ مار دیو یار ماں کا سبحان اللہ پوچھا بولو سبحان اللہ میں 12 بجے حافظ آباد پہنچنا سی 12 منٹ اتنے بج گئے نے میں انہاں کا گزارا میرا کرا دیو کہ میرا حافظ آباد تک گزارا ہو جائے انہی سبحان اللہ میں دے دیا بیٹا تو چپ کر کے بیٹھ مگر دائی کلمی دا واقعہ جنہیں قرآن ترنا ادھار کر لینا پھر یہ سیال کوٹ آجے میرا پتر اتر سنا دے گا میاں صاحب رحمت اللہ علیہ فرمانے اے محبوبہ اے حبیب ربا مولانا روم فرما دے ایک دن ایک آجڑی پہ بکریاں چارے توجہ ہے میں تانوں فضل سناوا لگا فضل کنو کہہ لگا آجڑی پہ بکریاں چارے تے اچانک شام دا ویلا عصر دی نماز دا دیگر دا ویلا تے ایک بکری اجڑ چوں وچھڑ کے نا تے او کدھرے دائیں بائیں ہو گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑا وہ بکری جدو اجڑ تو وچھڑی نہ تے پیچھے بگیاڑ لگ گیا بھیڑیا لگ گیا بکری ہن ڈر کے دوڑی تے بگیاڑ بھی پیچھے دوڑیا مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں بکری دوڑتی دور چلی گئی تے بگیاڑ پیچھے دوڑے اچانک بکری نے کھاٹی تو چھلانگ لگائی کھاٹی دے اندر چھلانگ لگائی اونچی جگہ بکری نو نسی پتہ نیچے دلدل بکری دلدل چ پھس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری تے او بھی دلدل چ پھس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ہن پھس تے دوویں گیا تے مر تے ماں بھی جانے تے مر تو بھی جانے تے میں رونا تو ہس نہیں بکری کہنے لگی بے خسمیا تینوں کی پتہ ہوے او سورج وال ویکھ کہندا سورج وال ویکھیا تے سورج پہ ڈوبدا سی کہنے لگا سورج پہ ڈوبدا تے ایدے چ ہسن والی گل کیڑی بکری کہنے لگی ہے سورج ڈوب جانا ساما میرے مالک میرے آگری نے بکریاں چار جدوں بارے چ جانا پتہ چلیا پیچھے مالک جوندے ہون تے بچان آ ہی جاندے اے فضل نہیں کملی والے دا کہ انہیں تینوں مینوں دنیا تے بھی بچا کے رکھیا قبر چ بھی چھڑا لینا تے حشر چ بھی چھڑا کے لے جاندے اچھا بولے سبحان اللہ جنوں تے اپنی نمازاں تے مانیو تے روے چپ تے جنوں سونے تے فضل تے مانیو بولے سبحان اللہ کملی والے اوتھے بھی بچا کے لے جانا ہے فضل نہیں کملی والے دا تیرے فضل تو ہی صدقے جاواں لو جی کہندے نے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ ہوتے چلو میں تھوڑا جاگے جا کے لے ہونا بھائی میں تانوں فضل چھوٹے چھوٹے نبی پاک دے نا تھوڑے تھوڑے فضل سنائی جاواں ہجرت دی رات تے مکیوں ٹر پہ دو راہی یہ مہینہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے وصال پاک دا
جناب نعیم صاحب نے حضور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی بارگاہ وچ حاضری لگوائی. میں بھی لگوا لاں کیونکہ میرے تے مرشد نے نا، میں نقش بندی مجددی ہاں نا، تے میں تے اپنے مرشد دا ذکر بھی کرنا ہے. مکیوں ٹر پہ دو راہی، ایک صدیق تے دوسرا رب دا ماہی. یاد ہے نا ہجرت دی رات میرے نبی فرما علی تو میرے بستر تے سو جا تے صدیق تو میرے نال چل. مولا علی عرض کیتی جی میں بستر تے سوواں گا تے تسی کتے سوو گے؟ فرمایا میں غار وچ جا کے صدیق دی گودی چ سونا. مولا علی نے حضور فرمایا علی میرے بستر تے سو تے انج کر کے سو. جدو رات نو کروٹ بدلے نا تے اس طرح کر کے بدلے. جدو رات نو کمبل اوڑے تے اس طرح کر کے اوڑے. مولا علی کو کہے جی یار جی ٹھیک ہے یار سمجھ جی ٹھیک. جدو حضور فرما لے تے مولا علی کہندے نے جی اینیاں تلقیناں پہ کر لو تے میں کوئی پہلی باری سو لگا. سبحان اللہ. مسکرا کے میرے نبی فرمایا اگے اپنے بستر تے سونا ہے، اج نبی دے بستر تے سونا ہے. بار کافر نگیاں تلواراں لے کھلوتے نے او میرے بستر والی پہ ویکھدے نے سویں انج کہ ستا علی ہوے تے دسدا نبی ہوے. مولا علی بستر تے تھپکی دے کے فرمایا او وے او نکر دے اندر گٹھڑی وچ نہ کافراں دیاں امانتاں پیاں نے تے اس ویلے دے کے تے مدینے آ گئے. تسی جملہ سمجھے نہیں میں سمجھا کے جاواں. دیکھو فرمایا انہاں دیاں امانتاں دے کے تے کل مدینے مجھے آ جائیں. اس ویلے مکے چ صرف 3 مسلمان سن، باقی سارے چلے گئے. ایک حضرت سیدنا ابو بکر صدیق، ایک مولا علی تے ایک کملی والے. تے جے مسلمان تے تے اے تے تینوں اکٹھے ہجرت دے واسطے تیار ہو رہے تے امانتاں کدیاں سن؟ ماشاءاللہ کافراں دیاں. تے پھر تیری امانت داری تو میں صدقے نہ جاواں. مارن بھی اسے نبی نو آئے نے تے امانتاں بھی اودے جاری رکھی. سبحان اللہ. کیسا امانت دار ہے میرا نبی. آخر دشمنی اپنی جگہ ہے تے امانت دار نا. سبحان اللہ. تیری امانت داری تو صدقے میرے ماہیا. کملی والے آقا علیہ السلام تاجدار ولایت مولا علی نو بستر تے لٹا کے جدو نکلے نا تے آ میرے ول ویکھیا جی. حضور نے دروازہ کھولیا نا تے ابو بکر صدیق باہر گلی چ حضور دے دروازے دے نال نا باہر چوکھٹ نال چگاٹ دے نال اس طرح ٹیک لگا کے اس طرح بیٹھے. سبحان اللہ. تسی سبحان اللہ گھر جا کے بولنی بیٹھے. گٹھڑی رکھی تے اس طرح ٹیک لگا کے اس طرح نبی پاک کندھے تے ہاتھ رکھ کے فرمان لگے ابو بکر صدیق اکبر حضور دی آواز سنی اٹھ کے کھڑے ہو گئے. اس طرح ہاتھ جوڑے جی کملی والے. فرمایا ایتھے کی پہ کر دے ہو؟ جملہ سنیا اگلا. عرض کیتی یا رسول اللہ ایک دن میں کہا سی سارے مدینے جا رہے ہیں تے مینوں بھی جاون دیو تے تساں فرمایا سی تو رک جا تینوں ہو سکدا رب کو چنگا جہا ساتھی دے دے تے او دے نال ٹر جاویں. تے کملی والے مینوں خیال آیا 4 مہینے پہلے تساں فرمایا سی تے مینوں خیال آیا کملی والے نال سونا ساتھی تے نہیں نہ ہو سکدا تے میں کملی والے او دن گیا تے اج آیا گٹھڑی بنا کے اسے دن دی رکھی تے سونیا مینوں خیال آیا کدھر کملی والے غلام تے میں کدھر غیر حاضر ہی نہ ہواں. او دن گیا اج دی رات آئی. ایک رات بھی اپنے گھر نہیں گزاری ساری تیرے بوئے اگے بیٹھ کے گزار دے. سبحان اللہ. تیرے عشق رسول تو صدقے جاواں میں ساری زندگی دی رات آئی تیرے بوئے اگے بیٹھ کے گزار دیتی. میرے نبی فرمایا چل صدیق چلیے مدینے. سبحان اللہ. اور کیویں گئے کیویں آئے تے بڑی لمبی داستان ہے. کدے آیا تے مینوں ہجرت مدینہ دا دیا جو موضوع پھر میں تانوں سناواں گا ہجرت کیویں ہوئی. بس سرکار صدیق اکبر لے کے تانوں یاد ہے غار ثور وچ گئے. 3 دن تے 3 راتاں صدیق اکبر نے میرے نبی نو گود چ لٹا کے ویکھیا. اج میں لوگ ریل چ رکھ کے قرآن نہیں پڑھدے. سبحان اللہ. صدیق نے غار وچ گودی دی بنا لے ریل وچ رکھ لیا قرآن والا تے انج نا 3 دن تے 3 راتاں یاد مکھ وے کے کہندے رے اج رج رج وے. سبحان اللہ. اکھیوں نی اج رج رج ویکھو اکھیوں نی مڑ آنا جانا قسمت. اج رج رج ویکھو اکھیوں نی مڑ آنا جانا قسمت. اچھا ہن غار چوں نکلے تے رستے چ اچانک حضور نو بھوک لگ گئی.
فرما ابو بکر تھیلے چ ویکھو کچھ کھاون لی ہے کیونکہ کھجوراں ستو ستو نال لے کے ٹورے سنت کیتی یا رسول اللہ تے ختم ہو گئی تے کھاون لی تے کچھ نہیں کچھ او کلی نظر آ رہی تھی اجازت ہوئے تے کچھ کھاون لی لے کے آواں فرمایا چل دوویں یار کٹھے چلنے ہیں دروازہ کھڑکایا مائی بڈیری باہر آئی تاجدار صداقت فرمان لگے مائی جی اسی مکے دے مسافر ہاں مدینے دے رہن والے ہاں تے مدینے وال جا رہے ہاں ہجرت کر رہے ہیں بھوک لگی کچھ کھاون نوں مل جائے اے مدینے والے دی کسے مہمان نوازی وکھنی ہوئے رب کرے نصیباں وچ تے احمد میرے نال تواڈے پنڈ دا مدینہ طیبہ دیاں گلیاں چ پھردا رہیا پوچھو انہاں کولوں جڑے مدینہ طیبہ رمضان شریف گزار کے آئے نے او جنہ رمضان شریف دے اندر ویکھنی ہوئے نا مدینے والے دی مہمان نوازی رب نصیباں چ کرے تے ایک روزہ محمد دی مسجد نبی چ افطار کر کے آئے او لکھاں لوگ ایک ویلے چ بیٹھ کے جدوں افطاری کردے نا تے بندے نو خیال اے جاندا واہ اوے مدینے والیو 1500 سال بعد نبی دے پرونیاں نال اتنا پیار کر دیو تساں نبی نال کنا کو پیار کیتا ہوے گا جدوں سرکار آئے ہون گے تساں کنیاں کو قدراں کیتی سید عالم صلی اللہ علیہ وسلم دے نال سیدنا ابو بکر صدیق کہن لگے مائی دی بھوک لگی کوئی کھاون نوں مل جائے تے مائی دی اکھاں چ موٹے موٹے اتھر اتھر رو کے آسمان ول ویکھیا تے مائی کہن لگی جی ایڈا غریب نہ کدے بنا دو تے ایڈے سونے پرونے میں کدے خالی نہ جان دے تے مائی ہاتھ جوڑ کے کہن لگی مینوں معاف کرے کہ میں بڑی غریب ہاں جی میرے گھر کھاون دی کچھ نہیں تاجدار صداقت فرمان لگے مائی جی رو نہ تے اسی ٹر جانے ہاں سرکار فرمان لگے ابو بکر یار جانا کیوں میں حضور مائی کہندی گھر کھاون لی کچھ نہیں تے سرکار فرمان لگے مائی کہندی گھر کھاون لی کچھ نہیں پر او مینوں ویڑے چ ایک بکری پئی نظر آندی ہے جدو میرے نبی نے فرمایا نا تے مائی ہن حضور نال ڈائریکٹ گلی پے گئی کہنے لگے جی یہ بکری دودھ کوئی نہیں لیندی اے بڑی وڈیری ہو گئی ہے جی اے اجڑ دے نال جاندی جے اٹھ سکدی میرا اجڑ چرن واسطے گیا میرا کھاوا چارن گیا بکریاں ایتھے اٹھدی نہیں وڈیری ہو گئی ایتھے بیٹھی رہندی اے دودھ نہیں دیندی سبحان اللہ نبی کریم نے فرمایا بکری تو دودھ نہیں دیندی اور مائی جے تو اجازت دیویں تے اسی دودھ چو لئیے سبحان اللہ میرے کریم نے نہ فرمایا تے مائی ککھاں دی کلی دے دروازے چوں نالے ہٹ رہی تے نالے اپنے لبا چ پئی آکھے چویا جاندا آپے چولو آکھیا بھی دودھ نہیں دیندی پھر کہندے نے چولو سبحان اللہ بڑے سیانے نے پہلے تقریر مرضی دی کرا لیندے نے پھر فرمائشاں شروع کر دیندے نے میں آکھیا بھی میں حافظ آباد جانا ہن میرے کول ویلا ہویا تے سناواں گا ورنہ وعدہ کوئی نہیں بھائی میں جو شروع کیتا میں تے سنا دوں سبحان اللہ چویا جاندا جے تے چولو سبحان اللہ ادھر میری سرکار ہٹے نہ تے ادھر بکری گوڈے چ سر دے کے بیٹھی تو ہورے کدوں دی بیٹھی پر جدوں میرے سرکار دروازے چ کھلوئے نہ تے بکری سانس تے سانس وچ ہوا تے ہوا وچ نبوت دی خوشبو گئی نا تے بکری سر چک کے کہندی کہ اوہ تے نہیں آ گیا او جڑی 1,24,000 نبی اڈیکا ہی کر دے گئے نے او بکری جدوں سرکار دے رخ انور ول ویکھیا نا ہن فیصلہ باد 113 چک پھلائی والے تو قرب و جوار تو آون والے ہو ہن بکری حضور وال تے حضور بکری وال بکری حضور وال تے حضور بکری وال ویکھی جا رہے تے انج نہ میرے نبی بکری نوں نہ اشارہ کی سبحان اللہ تانوں یاد ہے بکری جدوں بول دی تے میں کر دی ہے نا جدو حضور بکری نو اشارہ کیتا تے بکری حضور وال ویکھ کے کہندی جی میں سبحان فرمایا ہاں تو بکری کہن لگی وے سونیا میں فرمایا ہاں تو تیسری بار اشارہ کیتا بکری کہن لگی
سبحان اللہ میرے نبی اشارہ کیتا تے بکری جڑی کدے اٹھی نہیں اج اٹھ کے دوڑ پئی بکری سرکار دے آ کے قدماں تے بوسا دیتا تے میرے نبی نے اپنے ید اللہ والے ہاتھ بکری دی کھیری تے پھیرے اودے تھنا تے پھیرے سبحان اللہ فیصلہ بادی اودے ہاتھ رب اپنے ہاتھ تے آکھے وہ بھی کافر جیڑا وقت آکھے ہاتھ لگے نا میرے نبی نے تے بکری دے تھانا کتنا دودھ بھر گیا کہ ابو بکر صدیق رضی اللہ تعالی فرماتے ہیں میں ویکھیا کہ بکری دیاں پچھلیاں لتاں بھی کھل گئیاں اے زمیندار لوگ سمجھ کے میری گل کہ جدوں بکری دے یا کسے بھینس دے یا کسے گائے دے وانے دے اندر دودھ زیادہ ہو جائے تو ان کی پچھلیاں لتاں کھل جاندی ہیں اتنا دودھ بھر گیا کہ لتاں کھل گئیاں تاجدار صداقت ویکھ کے فرماتے ہیں مائی جی ذرا پانڈا لیا سبحان اللہ مائی نالے ککھاں دی کلی چ برتن لین جاوے تے نالے لبا چ پئی بڑبڑاوے تے پئی آکھے آکھیا بھی یہ دودھ نہیں دیندی پھر کہندے نے پانڈا لے کے آ تے مائی نو خیال آیا دے بھی لیا تے کنا کو دے گی مائی نا ایک پلیٹ لے کے آئی ایک تھالی ایک کٹوری لے کے آئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پلیٹ رکھ کے بکری دا دودھ دھویا نا پلیٹ بھر گئی ابو بکر صدیق فرماتے نے مائی جی برتن اور لے آیا جی ہن مائی ڈول لے کے آئی وہ بھی بھر گیا ہن مائی دیگچی لے کے آئی وہ بھی بھر گئی ہن مائی برتن لیاندی جاوے تے حضور بھردے جا رہے مائی لیاندی جاوے حضور بھردے جا رہے مائی جو اندر گئی باہر نہ آوے ابو بکر صدیق فرماتے نے مائی جی پانڈا لے آؤ نا تے مائی دی اندروں آواز آئی کتھوں لے آواں میرے پانڈے ہی مک گئے جب مائی دے برتن مک گئے تے بکری چ دودھ نہ مکے فضل آیا نا تو آواز آئی تینوں بنا کے فضل بھیجے جدھروں لنگدا جاوے گا فضل کر دے سبحان اللہ یہ کوئی ایک کی بکری نہیں جدے تے انج دا فضل حضرت خباب نبی پاک دے صحابی چلے کسے سفر دے تے بیوی نو کہن لگے کہ میں چلیا سفر تے گھر وچ کسے نو دودھ چون دی جاچ نہیں تے انج کری جدوں دودھ دھون دا ویلا آوے نا تے بیٹی نو بھیجی بکری دے کے تے ڈول دے کے نبی پاک دی بارگاہ وچ سرکار دودھ دھو دین گے بکری بچی پہلے دن ڈول لے کے گئی نا تے نبی پاک نے فرمایا بیٹی کل 2 ڈول لے کے آ اگلے دن 2 ڈول بھر گئے بچی تیسرے دن عمل لگی حضور فرمایا 3 ڈول لے کے آویں 3 لے گئے او 3 بھر گئے چوتھے دن حضور فرمایا 4 لے کے آویں 4 پنجویں دن حضرت خباب آپ آ گئے جدو آپ بیٹھ کے بکری دا دودھ چومن لگے تے ادھا ڈول بھی نہ بھریا تانوں پتہ ہی بکری کنا کو بھی دودھ دے لیندی ادھا ڈول بھی نہ بھریا ہن بیوی نہ گوریاں پا کے تے کول کھلو کے ویکھی جائے حضرت خباب بیوی ول ویکھ کے فرماتے ہیں میرے ول انج کیوں ویکھ نہیں ہن بیوی نے جڑا جواب دیتا حدیث پاک دے میں لفظ تانوں سناون لگا بیوی بڑے غصے نال کہن لگی یہ ساڈی بکری خراب کر دیتی جی ساڈی بکری خراب کر دیتی جی فرمایا کیوں بیوی کہنے لگی کل حضور نے 4 ڈول بھر کے بھیجے نے تواڈے کول ادھا بھی نہیں بھردا ہن صحابی دا جملہ سنو تے تڑپ جاؤ گے ساری زندگی واسطے انج کر کے نا اپنے ہاتھ بیوی دے سامنے کر کے فرما لگے چلی ہو گئی ہے میرے ہاتھ کوئی نبی دے ہاتھ ورگے صحابی دا عقیدہ فرمایا میرے ہاتھ کوئی نبی دے ہاتھ ورگے او فضل ہے نا سبحان اللہ فضل ہے گرامی قادر رسول عربی صلی اللہ علیہ وسلم نے جدو بکری دا دودھ دھویا تے 21 سال وہ بکری روزانہ 2 ٹائم اونہ ہی دودھ دیندی سی سبحان اللہ جدو عرب دے اندر قید پہ گیا تو لوکاں نو کھاون نو لقمہ نہیں ملدا اس مائی دے گھروں اس دن بھی دودھ مل جاندا سی فضل آیا نا سبحان اللہ شارحین فرماتے ہیں یہ حدیث پڑھ کے انج لگتا ہے جویں اس دیاڑے کملی والے اس بکری دا کنیکشن حوض کوثر نال جوڑ دیتا سبحان اللہ کیونکہ انا اعطینا کل کوثر دا وارث ہے نا اچھا جی نبی پاک نے آپ دودھ پیتا تاجدار صداقت نو پلایا مائی نو پلایا برتن بھرے تے مدینے والے مدینے ول ٹر پے تے مائی نا شام تک میرے نبی دی راہ ویکھدی رہ گئی میں کی رنگ پیش کراں قد سروج ویکھ لوے تے دل وچ پیا شرماوے قد سرو دا بوٹا ویکھیا کتنا لمبا ہوندا یار بیلا لوگ کہندے نے قد سرو جے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جتنو ٹردا جاوے چان نہیں کردا جاوے سبحان اللہ سرکار تے ٹر گئے مگر مائی راویں ویکھدی رہ گئی شام نو مائی دا خامد آیا اس مائی دا نام ہے معبد رضی اللہ تعالی عنہا انہاں دے خامد جدوں ابو معبد شام نو آئے نا بکریاں چار کے انہوں گلی چ عجیب جہا نور نظری آیا تے بیوی نو پوچھدا کوئی آیا سی بیوی کہنے لگی ہاں
غیب الغیب دے دیسوں آیا ایک کالیاں دلفاں والا سبحان اللہ دو گھڑیاں میرے من وچ رہ کے کر گیا نور اجالا خامد بیوی دے قریب ہو کے پوچھدا ایڈا سونا کیویں دا سی کہن لگی آپ ویکھ لے صبح دا ٹر گیا اجے تک کلی چوں جانن نہیں پیا مکدا شوہر قریب ہو کے کہندا کچھ دس نہ کیویں دا سی ہن مائی جڑا جملہ بولیا کدے رات نوں سُتیاں بھی یاد آیا تڑپ جایا کرو گے خامد پوچھدا سونا کیویں دا سی تے مائی کہن لگی او دے ورگا کوئی ہوے تے دس ایویں دا سبحان اللہ او تے بس آپ ہی اپنے ورگا ہے او دے ورگا تے کوئی نہیں نہ کوئی مثل نہ ڈھولن دی چپ کر مہر علی تے جا نہیں ہو وہ آپ ہی اپنے ورگا ہے خامد کہنے لگا کچھ تے سنانا کیویں دا سی مائی پکڑ کے ہاتھ کہنے لگی آ پھر میں تینوں سناواں کیویں دا سی مائی اپنے شوہر نے میرے نبی دا حسن سناون لگی میں بھی سناواں کاش تسی سبحان اللہ کہندے تے میں سنائی دے حضرت مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ جدو گئے نا اسلام آپ فرماتے ہیں بھائی کہنے لگی رکھیے دسائیوں سے دس موتیاں میاں لڑیاں تیرے دعوی چورا سبحان اللہ انج کما تے پھر بھی ٹھیک ہے او دے دند چمبے دیاں ہن کلیاں جدی راواں وچ ہورا رہن کھلیاں سبحان اللہ تے اکھاں وچ قدرتی سرمے دی تاری سبحان اللہ نبی پاک نو بچپن تو ویکھ کے یہودیاں دے عالم پوچھدے ہوندے سن اے اکھیاں سرخ کیوں نے اے سوتے نہیں کہ انہاں دیاں اکھیاں خراب نے تے اما حلیمہ کہنا نہیں جی ایویں رہندیاں نے انہاں آکھنا پھر اے نبی ہے دو نین کٹورے نے سرما تغاد آئے مازاغ دے ڈورے نے آہا ہا او دی اکھ میں کی سناواں میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پر کے سرائیاں رکھیاں نے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں جیڑا ویکھ لیندا او کہندا اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے تے پھر جے اے وی کہہ لواں پھر بھی ٹھیک ہے کہ او دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندا وار اکھ دے کیا کہنے گرامی قدر حضرات و مازاغ البصر و ما طغى والی اکھ مائی کہن لگی اکھاں وچ قدرتی سرمے دی تاری دلانو انج کٹ دی جویں کٹاری تے زلیخا یوس نو جے ویکھ لیندی
کدی پیچھے نہ یوسف مصری دے پیندی اما عائشہ فرماتی ہوندیاں سن مصر دی او ویڈیو او تساں یوسف ویکھ کے انگلیاں کٹ لیاں کدے میرا ماہی ویکھ دیا دل کٹ لیندی سبحان اللہ کدے میرا ماہی ویکھ دیا دل کٹ لیندی گرامی قدر حضرات بابا مائی نو کہہ لگا کیٹا سونا تے سونے دا نام کی سی مائی نو چیتا آیا نام تے میں پوچھیا ہی نہیں تے مائی کہہ لگی ہاں ہائے نہ پوچھندا تے چیتا ہی نہیں گیا مائی ڈر گئی کہ میرے خامد جھڑکا مارنی ہے کہ نام کیوں نہیں پوچھا مائی کولو ہی نام رکھ لیا تے اپنے شوہر نو کہہ لگی اج ساڈے گھر مبارک آیا سی کون آیا سی یا اللہ جڑا اچھا بولے او دے گھر بھی آ جاوے مبارک فضل شوہر کہنے لگا تو بعد میں بکری چر دور کوئی نہیں جانا کدے مبارک آوے نا تے پھر مینوں بھیجی پیغام تے میں مبارک ویکھنا ہاں روز شام نو جدوں آنا بکریاں چار کے تے بیوی نو پوچھنا مبارک آیا سی مائی کہنا نہیں آیا تے مائی کھانا رکھنا تے کہنا کھانا پھر کھاواں گے پہلے مبارک دی کوئی گل سنا مائی روز اوہی سنا دینی اودے کول ہے ہی کوئی گل او روز اوہی سنا دینی روز اوہی سن لیندے کیا لطف سونے دیاں گلاں دا او روز بھی سنیے جے لگدا ہے جویں پہلی بار ہی سنی سبحان اللہ گلاں ہی ایڈیاں میٹھیاں نوجوانوں ویلا گزردا جا رہا ایک دن میں محمد فرما دیا میں اپنے پنڈ دی دکان تو سودا لین گئی سودا نہ ملیا فرما دیا بچے نو انگلی نہ لگایا تے میں ٹوری ٹوری تے مدینے دی منڈی آ گئی بچہ ماں دی انگلی ہلا کے کہنے لگا اماں او ویکھ کون پیا جاندا ہے حضرت ابو بکر صدیق پہ گزرتے سن مائی کہنے لگی یہ کون ہے بچہ کہنے لگا اماں یہ اس دن مبارک نہ لایا سے مائی دوڑ کے آگے کہنے لگی مبارک فرمان لگے مائی تیرا مبارک لیے اللہ کر لی کہنے لگی او جڑا تیرے نام والے آیا میری کلی جو وجہ چلنا نہیں پیا مکدا فرمایا آجا مائی میں مبارک بلانا چلاؤ مائی نبی کلی ہوئی بار بچی آئی سارا زندگی سارا کلمہ پڑھ کے گھر آ گئی نوجوانوں دا کھمد بکریاں چار کے آیا انہوں کہندا ہے او بان کئی فضل آیا جدروں لگدا جاندا ہے فضل کر دے اللہ نے اپنے محبوب نو فضل بنا کے بھیجا تے فضل بھی فضلن کبیرہ بنا کے بھیجا ادار کر تیری محفت ایک ٹوتی ہو جانی ورنہ کہندے نے دردائیا قلبی والا واقعہ میں سارا نہیں سنانا میں بس آخر سنا دینا تانوں تساں بار بار سنے ہر سال سن دیو ہر محفل چ سن دیو یاد تے تانوں بھی ہو گئے مگر میں اپنی آواز وچ سنا دینا دائیا قلبی آئے میرے نبی دی بارے وچ آکھا جی مینوں اسلام دا پیغام اللہ دا پیغام سناؤ اللہ دی بات علیت اپنی ختم رسالت دا اعلان سنایا عرض کیتی سونیا میں کلمہ تے پڑھ لم پر گناہ بڑے کیتے رب نے معاف نہیں کرنے فرما تو میرا کلمہ پڑھ معافی ساڈا رب نہ ایگریمنٹ ہے جڑا ساڈا ہو جے رب نو کچھ نہیں کہتا کلمہ پڑھیا پھر رو دے فرما ہن کیوں عرض کیتی میں اپنے قبیلے دا سردار ہاں 700 افراد دے قبیلے دا سردار سونا ایڈا کے چہرے تے نقاب رکھا کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے ایڈا سونا کہ جڑی گلی چ گزردا عورتاں دروازے پیچھے چھپ کے راہ کو ویکھدیاں اتنا بڑا سونا اتنا سردار عرض کیتی سونیا اسی قبیلے والے پتر پال لینے تے بیٹیاں زندہ ہی دفن کر دے
یا رسول اللہ میں 70 بچیاں اپنے قبیلے دیا دفن کر کے نبی کریم رون لگ پہ تے جبریل آ کے عرض کی انہوں کہہ دیو پچھلے دی معافی ہے تے آئندہ نہ کبھی معافی مل گئی پھر رو رہے فرما ہون کیوں رونا ہے عرض کی اجے بھی ایک گناہ یاد ہے اللہ او نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی سونے بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے کسے ملک وچ کئی سال دی تجارت لئی جا رہا بی بی نو کہہ کے گیا پتر ہویا پارلوی تے بیٹی ہوئی تے زندہ دفن کرا دے کئی سال دے بعد گھر آ کے جدوں دروازہ کھٹکایا چھوٹی جی بچی دروازہ کھول کے میں نے پوچھ دی تو کون ہے میں پوچھا تو کون ہے کہنے لگی میں اپنے بابا دی بیٹی انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے انہاں نو ویراں تے بھی او مان نہیں ہوندے جڑے پیواں تے کدے غور کیتا جے کوئی بھائی بہن نو چھڑک مارے تے وڈیرا جے بابا تڑپ کے کہندا خبردار میری دھی نو چھڑک نہ مارے ہو تہاڈا کچھ نہیں کھاندی دا پیو اجے جوندا ہے یار عید دن بھی حاضر نہ تے ویراں تو کچھ نہیں مانگدی اے بڑے باپ تو مانگدی ہے کیونکہ انہاں نوں پتہ ہوندا باپ تیاں نو نہ نہیں کردے بہناں نو بھائی انکار کر لیندے باپ تیاں نو نہ نہیں کردا او بیٹی جنے اپنا باپ جے ویکھیا جدوں دائی عقل بھی پوچھا نا تو کون ہے اونے اپنا نام نہیں دسیا اونوں بابے نال پیار ہی ہے نا جنے ویکھیا بھی نہیں اینا پیار کہن لگی میں اپنے ابو دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی عرض کیتی کملی والیا میرے لبا چ نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک عرض کیتی کملی والے میں آکھیا بچی میری لبا جب مار لے آؤ تے رو کے کہن لگی بابا اتر گیا سے میری راوا دے سڑی رہی آؤ تے میرے واجا مار بھی رہی
میرے نبی فرمایا ایک باری پھر سنو تین باری گل سن کے میرے نبی فرما سنو جڑے دنیا نال پیار نہیں کردے نبی پاک نے فرمایا جنوں رب دو بیٹیاں دے حدیث فرما تین بیٹیاں دے امام ترمذی فرما میرے نبی فرما جنوں رب دو بہنا دے یعنی جدے تے بہنا تے بیٹیاں دی ذمہ داری آ جائے نبی کریم نے فرمایا میری سنت سمجھ کے بیٹی کے بہن نال پیار کر کے انہوں پال کے جوان کر کے دی شادی کرے میرے نبی فرما قیامت میں جنت میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہو اے فضل نہیں کملی والے دا اے فضل نہیں سونے دا بیٹی نو تے پیدا ہون تو پہلے مار دے دے سانو اے فضل ہی کملی والے دا تیاں نو بھی عزتاں ملیاں پر گئے خاصی خادی جوانوں میرے نبی آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بنے میرے نبی آئے تے نیک بیوی جنت دی ساتھی بن گئی میرے نبی آئے تے بیٹیاں تے بہناں جنت دی راہداری تے ٹکٹاں بن گئیاں یہ فضل کملی والا اللہ دا سب تو بڑا فضل کملی والا اللہ سانو حضور دے فضل جو حصے نصیب فرمائے آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین اللہم